کہ عمر دے دور چ زلزلہ آیا، زمین کمبی، حضرت عمر نے زور نال درہ زمین تے ماریا تے فرمایا اے زمین کیا تیرے تے عمر انصاف نہیں کردا؟ تے زمین اپنی ساکن ہو گئی، زلزلہ ختم ہو گیا۔ پتہ لگا زلزلہ بھی تاں ہوندا ہے کہ زمین تے عدل نہ ہو رہا ہوئے، انصاف نہ ہو رہا ہوئے۔ میں کہ عمر دا ایک درہ لگے، زمین ٹھہر جائے، رکا پانی میں جائے، پانی دریا دے اندر آ جائے، پھر سمجھ جانا چاہیے کہ موزے موڈیاں تے رکھیاں عزتاں گھٹ دیاں نہیں، عزتاں تاں گھٹ دیاں نے جے بندہ دین چھڑ دے وے، اللہ دا قرآن چھڑ دے وے، نبی دا فرمان چھڑ دے وے۔ بیلیا موزے موڈیاں تے رکھ لین جے دین دی عمل پیرا کر دے رہن، پھر شیطان نہیں ڈردا ہے، دریا بھی گل مندا ہے کہ زمین دی بھی زلزلے ختم ہو جاندے نے۔